یہ خاموشی کہاں تک لذت فریاد پیدا کر، یہ خاموشی کہاں تک لذت فریاد پیدا کر، زمیں پر تو ہو اور تیری صدا ہو آسمانوں میں، نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے مسلمانوں، تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں۔ ماشاءاللہ ہن میں بلا تاخیر دعوت دینا تواڈے دلاں دی دھڑکن ساڈے معزز مہمان واعظ دل بصیر جناب حضرت مولانا محمد اقبال قصوری صاحب نو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على سید المرسلین، اللہم صلی علی محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کھائیے، اس ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کھائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی اوتھے دیندا اک نگرانس دا، ڈائی کیتی فٹت رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کرداں بچائے، اے بلی ویخ کے ماوال پجدہ نسدائے، آ گیا دشمن مانو دس دائے، اے چھوٹا جا بچہ مرغی دا چوزا
ਹੋਰ ਵੀ ਤੇ ਕਈ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ, ਮੱਝਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ, ਗਾਵਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ, ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ। ਬਲਕਿ ਇਹਨਾਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਰਗੀਆਂ ਦੇ ਬੱਚੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਚੂਜ਼ੇ ਖੇਲਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਪਰ ਬਿੱਲੀ ਵੇਖ ਕੇ ਮਾਂ ਵੱਲ ਭੱਜਦਾ ਨੱਸਦਾ ਏ। ਆ ਗਿਆ ਦੁਸ਼ਮਣ ਮਾਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਏ। ਸੱਜਣ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਇਹ ਕਿੰਨੇ ਗੱਲ ਸਮਝਾਈਏ। ਸਾਂਝੀ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਸਾਨੀ ਕਾਈਏ। ਇੱਕੋ ਫੁੱਲ ਨੂੰ ਚੂਸਿਆ ਭੂੰਡ ਤੇ ਮੱਖੀਆਂ ਨੇ। ਵੰਡਾਂ ਦੋਆਂ ਵਿੱਚ ਕੀ ਅੱਲਾ ਰੱਖੀਆਂ ਨੇ। ਮੱਖੀਆਂ ਬਣਾਵਣ ਸ਼ਹਿਦ ਤੇ ਭੂੰਡ ਚ ਜ਼ਹਿਰਾਂ ਨੇ। ਜ਼ਹਿਰ ਤੇ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਵੀ ਇਕੱਠੀਆਂ ਨਹਿਰਾਂ ਨੇ। ਪਾਈਪ ਲੈਣਾ ਦੀਆਂ ਕਿਵੇਂ ਮਫੂਜ਼ ਰਕਾਵਟਾਂ ਨੇ। ਖਾਲਿਸ ਸ਼ਹਿਦ ਨਾ ਬਿਲਕੁਲ ਜ਼ਹਿਰ ਮਲਾਵਟਾਂ ਨੇ। ਇਹ ਜ਼ਹਿਰ ਤੇ ਸ਼ਹਿਦ ਦੀ ਕਿੰਨੇ ਵੰਡ ਬਣਾਈਏ। ਸਾਂਝੀ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਸਾਨੀ ਕਾਈਏ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਪੱਥਰ ਦੇ ਵਿੱਚ ਕੀੜਾ ਨਾ ਡੰਡੀ ਬਣਾਏ। ਰਿਜ਼ਕ ਪਿਆ ਉਥੇ ਖਾਂਦਾ ਵੰਨ ਸਵੰਨਾ ਏ। ਨਾ ਕੋਈ ਖਿੜਕੀ ਗੇਟ ਨਾ ਰਸਤਾ ਜਾਂਦਾ ਏ। ਨਾ ਕੋਈ ਖਿੜਕੀ ਗੇਟ ਨਾ ਰਸਤਾ ਜਾਂਦਾ ਏ। ਨਾ ਕੋਈ ਖਿੜਕੀ ਗੇਟ ਨਾ ਰਸਤਾ ਜਾਂਦਾ ਏ। ਹਰ ਵੇਲੇ ਪਿਆਸਾਵੇ ਪੱਤੇ ਖਾਂਦਾ ਏ। ਨਰਮ ਨਰਮ ਇਹ ਕੀੜਾ ਪੱਥਰ ਚ ਵਸਦਾ ਏ। ਪੱਥਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਗੱਲਾਂ ਦੱਸਦਾ ਏ। ਨਰਮ ਨਰਮ ਇਹ ਕੀੜਾ ਪੱਥਰ ਚ ਵਸਦਾ ਏ। ਪੱਥਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਗੱਲਾਂ ਦੱਸਦਾ ਏ। ਇਹ ਕੀੜਾ ਪੱਥਰ ਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਗੱਲਾਂ ਕੀ ਦੱਸਦਾ ਏ। ਜਨਾਬ ਆਲੀ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਕੀੜਾ ਗੱਲਾਂ ਦੱਸਦਾ ਏ। ਇੱਕੋ ਦੀ ਬਸ ਉਥੇ ਪਹੁੰਚ ਰਸਾਈਏ। ਸਾਂਝੀ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਸਾਨੀ ਕਾਈਏ। गल ते गौर करे आरे। अल्लाह दी कुदरत, अल्लाह दी अजमत और शान रब्बुल आलमीन दा जिक्र सुन के सुबहान अल्लाह दा जुमला अपनी जुबान तो बुलंद करे आजे। ईमान ताज़ा हो जाए, तेरे दिल नू तेरी रूह नू ग़ज़ा मिल जाए। सुनो जरा मुहब्बत दी बात है। पैकिंग मां दे पेट दी घुप हनेरे ने। जोड़ पे जुड़ दे सोने बंदिया तेरे ने। तेरी ते मेरी शक्ल, तेरी ते मेरी तस्वीर, ए बनावटा सजावटा करने वाले मेरे अल्लाह दी जात ने। मां दे पेट दा हनेरा, फिर रेम दा हनेरा, फिर झिल्ली दा हनेरा, इन्ने गहरे और इन्ने गूढ़े हनेरे दे अंदर, हनेर गुप घेर दे अंदर अल्लाह पाक ने जोड़ जोड़ जोड़े आए। एक एक पुरजा तैयार कीता है। वेखो ते सही उस मुसव्वरे हकीकी और खाल के हकीकी मेरे कारीगर दियां अजमत
عظمتاں تے قدرتاں ویکھو سبحان اللہ اونے ہنیرے وچ سانو تیار کیتا ہے پر اکھاں دی تھاں تے اکھاں لگ گئیاں نے دل اپنی جگہ تے گردے اپنی جگہ تے پھپھرے اپنی جگہ تے جگر مسانہ اپنی جگہ تے جوڑ جوڑ اللہ نے ہنیرے وچ ٹھیک فٹ کیتا ہے اے کوئی جذباتی بنوٹی گلاں نے اللہ دے قرآن نے دسیا ہے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کدی مالک الملک نے اعلان کیتا اللہ کریم فرماندے نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء کدی فرمایا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا میری تے تہاڈی تخلیق دا ذکر کر کے اللہ پاک نے گالی مکا دیتی ہے فتبارک اللہ احسن الخالقین قرآن دیا لفظان دا ترجمہ سنو پیکنگ مان دے پیٹ دی گپ ہنیرے نے جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر پہ گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے اکھاں بنان واسطے اللہ نے مٹیریل کتھوں لے آئے اس زبان دی بوٹی تیار کرن واسطے اللہ نے مٹیریل کتھوں لے آئے کاریگر پہ گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پچھے مار خجاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی بس پانی دا ایک نطفہ تو گل سمجھائیے سانجی اور شریک نسانی کائیے گل سن والی جے دوستو چل ذرا ہن ویخ تو مجاں گاوانو گوبر خون پیشاب دی اونا تھاوانو پیٹ چ خون پیشاب دیا نارانے کالے تھنا وچ نکلیاں چٹیاں تارانے پیٹ چ خون پیشاب دیا نارانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے افسوس دی گل تاں ایوے اسی اللہ دیاں لکھاں نعمتاں استعمال کرنے وہ دیاں انیاں نعمتاں کھانے ہنڈانے پر بندیو اللہ دی بندگی کیوں نہیں کر دے مالک نو سجدہ کیوں نہیں کر دے اللہ دی نماز کیوں نہیں پڑھ دے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے
जदों बुलावे मालिक कंड कर भजना है फला सद्दक वला सल्ला वलाकिन कज़्ज़बा व तवल्ला सुम्मा ज़हबा इला अहलिही यतमत्ता मक्खन दुध मलाइया बंदे आ रजनाए पर जदों बुलावे मालिक कंड कर भजना है ओ गनी असी मंगते शक नराइए सांझी होर शरीक नसानी काइए पानी उत्ते फर्श वछा के दस ते सही थम्मा बिना कोई छत बना के दस ते सही क्यों भाई निकी जी मसीत दी छत पाई जे तो किन्ने थम्मे बना छड़े जे चार दीवारी किन्नी मजबूत है ते मेरे खालिको मालिक दी अज़मतां वेख लो 7 लेंटर पाए ने ऊपर नीचे 7 आसमान खड़े कीते ने ते सदियां गुजर गईयां ने किसे पासों छत पुरानी नहीं हुई किसे पासों बुशीदा नहीं होया किसे पासों त्रेड़ नहीं आई किसे पासों चीत नहीं पैंदी क्यों भी पैंदी है वलक़द ज़य्यना अस्समाअ दुनिया ज़ीनतां इहो जियां बख्श दित्तियां ने पहले आसमान नूं बाहर नेरे विच लिकड़ के वेखो रब ने जगमग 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 रौनकां ऐसियां ला दित्तियां ने ऐसा मुज़य्यन ते ज़ीनतदार आसमाने दुनिया नूं बनाया किते सूरज पिया चमकदा है किते चन्न पिया धमकदा है किते आसमान ते तारे रोशनी दे रहे ने जगमग जगमग कर रहे ने मैं कुर्बान जावां ओ दुनिया दे केड़े ग्रिड स्टेशन तो अल्लाह ने बिजली दा इंतजाम कीता है कित्थों वायरिंग कीती है किवें ये सिस्टम चलाया है देखो ते सही अपने मालिक दियां कुदरतां ते अज़मतां दा अंदाजा करो मेरे तो पहले मौलाना मुनीर अहमद साहब अल्लाह जिंदगी अंदर जवानी अंदर बरकत फरमाए इसी बात दा जिक्र कर रहे सन ए पानी दे उत्ते इतना लंबा चौड़ा जमीन दा अल्लाह ने बिछौना ते फर्श पा दिता है और बोलो ये कुदरतां किंदियां ने सिर्फ अल्लाह दियां पानी उत्ते फर्श वछा के दस ते सही थम्मा बिना कोई छत बना के दस ते सही तुम्हें दे चन बदल जोड़ के दस ते सही बदलां दे विच पानी टोर के दस ते सही बदलां दे विच पानी टोर के दस ते सही बदलां दे विच पानी टोर के दस ते सही फिर आकड़ ते मगरूरी बंदे आ नहीं फबदे कोई खालिक मालिक उसनू कर सजदे अल्लाह अहद समद कुसूरी गल मुकाईए सांझी होर शरीक नसानी काईए आखो सारे ये सारी दुनिया अल्लाह पाक बनाईए किसे दा सीर किसे दा हिस्सा किसे दा सांझ खाता ये सारी दुनिया अल्लाह पाक बनाईए सांझी होर शरीक नसानी काईए हजरात अल्लाह पाक मैनू तुहानू जिंदा रखे ते अकीदा तौहीद ते अल्लाह मैनू तुहानू मौत देवे ते अकीदा तौहीद ते मौत नसीब करे। मेरे भाइयों ने बहुत ही अच्छे प्रोग्राम का एहतमाम फरमाया।
بھائی محمد رمضان عرف باؤ صاحب اور حاجی محمد صاحب اور اسی طرح بھائی محمد طارق صاحب، دیگر میرے نوجوان دوست ساتھی اس مسجد دے نمازی، اللہ پاک میرے بھائیاں دوستاں دے مال جان چ کاروبار چ رحمتاں برکتاں فرمائے۔ کوٹلی رائے ابو بکر تو اور اسی طرح نول ہٹھاڑ تو میرے جتنے بھی مہمان آنے گرامی اور بھی کھبیوں سے جو جنہیں دوست آئے نے، اللہ پاک تو آنے سب دا آنا مبارک فرمائے۔ قاری محمد فرمان صاحب نول ہٹھاڑ تے خطیب نے اور حافظ محمد ناصر صاحب اور انہاں دے نال کافی سارے دوست و احباب تشریف لے۔ اسی طرح میرے محترم بھائی ڈاکٹر صاحب اور مولانا منیر احمد صاحب کافی سارے دوستانوں قافلہ لے کے آئے نے۔ میں اپنے بھائیانوں مبارکباد پیش کرنا، اللہ پاک آج دے ساڈے پروگرام نو ساڈے سارے واسطے ہدایت دا سبب بنا دے۔ بڑی محبت نال اور بڑے پیار نال چند باتاں سماعت فرما لو۔ حضرات، اللہ پاک نے بے شمار مخلوقات نو پیدا فرمایا ہے، اینیاں رب دیاں مخلوقاں نے کہ اسی گن نہیں سکدے۔ ساریاں مخلوقاں دے وچوں وڈیاں وڈیاں 3 مخلوقاں اللہ پاک نے بنائیاں نے۔ توجہ فرمایا جے، جن، فرشتے تے تیسرے نمبر تے انسان ہے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ مخلوقاں بڑیاں نے، جانوراں دی تعداد بے شمار ہے، پھر حیوانات، نباتات، جمادات، جنگلان دی اندر، شہراواں دی اندر، ریگستان دی اندر، دریاواں دی اندر، سمندراں دی اندر، پانی دیا مخلوقاں، لیکن وڈیاں وڈیاں اے 3 مخلوقاں نے، فرشتے، جن اور انسان۔ انہاں 3 مخلوقاں دے وچوں پھر اللہ پاک نے سب تو عظمت والی، عزت والی، شان والی، مقام والی، صاحب قدر اور سب تو اچھی، سب تو اعلیٰ مخلوق اللہ پاک نے حضرت انسان نو بنایا ہے۔ اے جنہ نالوں بھی اچھا جے، یقین جانو اے فرشتیاں نالوں بھی اچھا ہے۔ کیوں جی؟ جنہوں فرشتے سلام کرنا بول دے نہیں، پھر آپ ہی مان لو جنہوں فرشتے رب دے سلام کرن، جس مخلوق نو اللہ دے فرشتیاں نے سجدہ کیتا ہے، وہ کیتا ہے کہ نہیں کیتا؟ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ جس مخلوق دے بارے اللہ دا اے فرمانے، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، جس مخلوق دے بارے اللہ دا فرمانے علی شان رب العالمین نے فرمایا، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسی آدم دی اولاد نو تکریم والے، اکرام والے، عزتاں والے بنایا ہے۔ جس مخلوق دے بارے اللہ قسمہ اٹھا اٹھا کے اعلان کر رہے ہیں، فرمایا وَالتِّینِ وَالزَّیتُونِ وَطُورِ سِینِینَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِینِ۔ اللہ پاک فرمان دینے، میں نو 3 درخت دی قسمیں، زیتون درخت دی قسمیں، طور سینا پہاڑ دی قسمیں، تے میں نو امن والے شہر مکہ پاک دی قسمیں۔ اللہ نے 4 قسمہ چوکے فرمایا، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي احسن تقویم، اسی انسان نو ساری مخلوقاں نالوں احسن بنایا ہے۔
پڑھے لکھے احباب آسن اسم تفضیل ہے سب تو آسن سب تو افضل سب تو اعلیٰ سب تو اشرف سب تو اکرم سب تو اجمل میں قربان جاواں افضلیت اشرفیت میرے عزیز دوستو بزرگو فضیلت فوقیت اللہ پاک نے حضرت انسان نو عطا فرمائی ہے اور دنیا دی تعلیم رکھنے والوں فرشتوں سے بہتر ہے اے بھی تے تسی پڑھیا ہے نا فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں پڑتی ہے محنت زیادہ جے بندہ بن جے کی کرے بندہ بن کے زندگی گزار مولوی جی بندہ ہی ہوتا ہے جیڑا بندہ پٹھے کام کرے نا تے ساڑھے سمجھانا والے دوست انہوں آدھے تو بندہ کیوں نہیں باندا حالانکہ ہوندہ دے بندہ ہی ہے ڈاکٹر صاحب انہوں آدھے بندے دا پتر کیوں نہیں باندا مطلب اے پٹھیاں حرکتاں چھڑ دے اے غلط کام چھڑ دے اس واسطے عرض کر رہا اگر بندہ بن جائے انسان بن جائے اللہ دی قسم حدیث پاک وچ لکھے آئے اللہ دے فرشتے ان دے بستر تے آکے اے دے نال مصافے کرن اللہ دے فرشتے انہوں سلوٹ تے سلام کرن سبحان اللہ انسان بن جائے پھر فرمایا ہے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اے صاحب عزت ہے اے صاحب تکریم ہے اے صاحب اکرام ہے میں قربان جاواں اللہ پاک نے سانو اعلیٰ مخلوق بھی بنایا ہے پھر اس تو بڑی گل اے وے اونج تے یہودی بھی انسان نے اونج تے عیسائی بھی انسان نے اونج تے سکھ بھی انسان نے اونج تے ہندو بھی انسان نے اللہ دا ساڑھے تے کتنا بڑا انعام ہے اور کالیاں چک دے رہن والے ہو میں محبت دا پیغام دینا چاہنا رب دی کنی رحمت ساڑھے تے ہوئی ہے اللہ نے سانو انسان بھی بنایا ہے تے نبی دا غلام بھی بنایا ہے اللہ نے سانو یہودیاں دے گھرچ پیدا نہیں کیتا سائیاں دے گھرچ پیدا نہیں کیتا اللہ نے سانو ہندو نہیں بنایا سکھ نہیں بنایا کافر نہیں بنایا مشرک نہیں بنایا مالک دا کتنا بڑا احسان ہے اللہ نے سانو انسان بھی بنایا ہے تے مسلمان بھی بنایا ہے اللہ اکبر کبیرہ اس بات تے میرے عزیز دوستو بزرگو اس بات دا ذرا ترجمہ تے مفہوم سن لو ساڑھے اتے اللہ دے کنے احسان ساڑھے اتے اللہ دے نے کنے احسان ساڑھے اتے اللہ دے نے کنے احسان میں قربان جاواں دھیان تے توجہ کرے آجے یہودی تے عیسائی ہندو سکھ بے شمار نے یہودی تے عیسائی ہندو سکھ بے شمار نے بدھ مذہب کمیونسٹ قومہ کئی ہزار نے پر سانو تے رب نے بنایا مسلمان ساڑھے اتے اللہ دے نے بڑے احسان اور ساڑھے اتے اللہ دے نے بڑے احسان میں قربان جاواں دھیان کرے آجے وہ سونے نین نقش تیرے اللہ نے بنائے نے سونے ہاتھ پیر تیرے اللہ نے بنائے نے سونے نین نقش تیرے اللہ نے سجائے نے بنایا انہیں تینوں بڑی وہ ٹھاٹھ دا جوان تیرے اتے اللہ دے نے بڑے احسان میں قربان جاواں وہ ہاتھ پیر تیرے سونے اللہ نے بنائے نے دل تے دماغ جائے دل تے دماغ جائے ہیرے تینوں اللہ نے عطائے نے تاڑ بولنے نو دیتی زبان ساڑھے اتے اللہ دے نے بڑے احسان اس تو وڈی گل کرنے والا وا ساڑھے اتے اللہ دے احسان بے حدیاں ایک احسان جیڑا سب نالو وادیا کہ رہبر عطا کیتا نبی سلطان ساڑھے اتے اللہ دے نے بڑے احسان غور نال سن لے تو میری اس بات نو غور نال سن لے تو میری اس بات نو کانو لگے ہیں تو ایڈی اچھی ذات نو
دینے کرے کم آرام کرنا ہے رات نو گھر بیٹھا دور کر لینا گل بات تو ہر چیز تیرے لئی درکار بندیا بن رب دا تو شکر گزار بندیا اللہ اعلان کر رہے ہیں لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اسی انسان نو سب تو سونا بنایا ہے گل ایتھے مکن لگیے ساریاں مخلوقاں دے وچوں انسان نو اللہ نے افضل تے اعلیٰ بنایا ہے فرشتہ کہہ کر میری توہین نہ کرنا میں تو مسجود ملائکہ ہوں مجھے انسان رہنے دو سب تو اعلیٰ مخلوق انسان نے پھر سارے انساناں دے وچوں اللہ پاک نے نبیاں دی جماعت نو افضل تے اعلیٰ بنایا ہے 1,24,000 کم و بیش اللہ پاک نے نبیاں تے رسولہ نو افضل تے اعلیٰ بنایا ہے پھر 1.25 نبیاں دے وچوں میں قربان جاواں 300 نبیاں 300 رسولہ نو اللہ نے اور زیادہ عزت عظمت عطا فرما دیتی ہے 313 ایک روایت دے مطابق 315 رسولہ دا اللہ نے انتخاب کیتا ہے میں صدقے جاواں پھر 313 دے وچوں اللہ پاک نے 5 رسولہ نو اور زیادہ عزت عظمت عطا فرمائی ہے جنہاں نو اولو العظم پیغمبر بھی کیا جاندہ ہے حضرت نوح علیہ السلام نے 5 دے نام یاد کر لو حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام اور ساڑھے پیارے نبی محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے عزیز دوستو بزرگو پھر اینا 5 دے وچوں اللہ پاک نے آمنہ دے لال پیکر حسن و جمال اور صاحب شرف و کمال پیغمبر بے مثال پوری کائنات دے سردار محبوب رب غفار میرے اور تواڈے دلاں دی بہار سیدنا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی نو اللہ پاک نے خاتم النبیین بنا دیتا ہے آپ دی ذات پاک نو اللہ پاک نے رحمت للعالمین بنا دیتا ہے آپ دی ذات اقدس نو اللہ پاک نے صاحب خلق عظیم بنایا ہے پھر آپ دی ذات مبارکہ نو اللہ پاک نے میں قربان جاواں سخیاں دا بادشاہ بنایا ہے حسینہ دا بادشاہ بنایا ہے خلق دا بادشاہ بنایا ہے آپ دی ذات مبارکہ نو اللہ پاک نے رحمت مجسم بنایا ہے سراپہ رحمت بنایا ہے مجسم برکات بنایا ہے سر دے والا تو لے کے پیران دیا ناخنا تک میں قربان جاواں ایک ایک انگ انگ دے اندر اللہ پاک نے رحمتاں تے برکتاں پر چھڑیاں نے آپ دی ذات گرامی نو اللہ نے مبارک ہی مبارک بنایا ہے اللہ اکبر کبیرہ بالکل حقیقت مبنی بار بلا مبارکہ میں بات کر رہا میرے پیغمبر دیاں زلفاں آپ دے سر مبارک دے وال جیڑے نے آقا دیاں زلفاں بھی مبارک نے یعنی برکت والیاں نے رحمت والیاں نے نبی پاک دا پسینہ بھی اللہ نے برکت والا رحمت والا بنایا اللہ دی قسمیں میرے پیارے پیغمبر اسلام دا تھوک مبارک آقا دا لعاب دین اللہ نے مبارک بھی بنایا تی شفا والا رحمت والا بھی بنایا میرے پیغمبر دے ہاتھ جیڑے نے اللہ نے ہاتھ مبارک بنائے نے یعنی برکت والے بنائے نے میرے پیغمبر دا چلنا بھی مبارک ہے میرے پیغمبر دا کھانا بھی مبارک ہے میرے پیغمبر دا پینا بھی مبارک ہے میرے پیغمبر دا سونا بھی مبارک ہے میرے پیغمبر دا جاگنا بھی مبارک ہے آقا دی عبادت بھی مبارک ہے نماز بھی مبارک ہے جہاد بھی مبارک ہے تلوار بھی مبارک ہے او لوگو دنیا والے ہو اللہ دی قسمیں میرے نبی دی ذات بھی برکتاں والی تے میرے سونے نبی دی بات بھی برکتاں والی
آقا دی ذات بھی مبارک ہے، محبوب دی بات بھی مبارک ہے، میں کیوں نہ محبت اظہار کردہ جاواں، دھیان کریا جے توجہ کریا جے، اللہ اکبر کبیرہ، ہیرا موتی لالن گینائے، ہیرا موتی، کیوں جی؟ ہیرا موتی لالن گینائے، او جیدہ امبروں واد پسینائے، علم نشرہ سوہنا سینائے، اے برکتہ میرے پیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، گل سن والی جے، نالے حدیث دا ترجمہ، نالے نبی پاک دے موجزہ، آقا دی عظمت محبت دی بات ہے، لب لگیا پیڑا مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹٹیاں نے، بالکل سچیاں گلاں، پوچھو میرے عالمہ کولوں، پوچھے میرے علماء دے کولوں، لب لگیا پیڑا مکی، پیڑا مکیاں کہ نہیں مکیاں؟ ابو بکر دی ایڈی تے سپ نے ڈنگ ماریا، آپ نے تھک لایا، اللہ نے زہرہ ختم کر دیتیاں، پیارے علی دیاں اکھاں دکھ دیاں نے، درد کر دیاں نے، نبی پاک نے اپنا تھک کڈ کے حضرت علی دیاں اکھاں تے لایا، اکھاں دی درد ختم ہو جاندی ہے، میں صدقے تے قربان جاواں، ایک دو نہیں بیسیوں واقعات میرے پیغمبر دے صرف تھک تے لعابے دہن دے بارے، لب لگیا پیڑا مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹٹیاں نے، پر گئیاں مشکاں سکیاں نے، پر گئیاں مشکاں سکیاں نے، بکا جان دیاں مکلش کیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، تے گل سن والی جے، او رب ساڑے تے کرم کما چھڑیا، سانو سونے دا امتی بنا چھڑیا، سچا مرشد مدنی عطا چھڑیا، انو شرمان دامن گیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، اس محبوب دے بارے چند گلاں تواڈے سامنے رکھنیاں نے، اللہ مینوں تے توانوں اپنی سیرت، اپنی زندگی، اپنے اخلاق اور اپنے طرز عمل دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، نالے نبی پاک دیاں محبتاں سنو تے نالے اپنے اخلاق دیکھو، اپنے مزاج ویکھو، اپنی زندگی دی اصلاح کرو، اللہ پاک فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اللہ اعلان کر رہے نے قرآن پاک دے اندر فرمایا اے اللہ دی رحمت سونیا کہ تواڈا دل اللہ نے نرم بنا دیتا ہے، تواڈی زبان دے اندر اللہ نے مٹھاس ہی مٹھاس رکھ دیتی ہے، تواڈی طبیعت دے اندر غصہ کوئی نہیں، تواڈی طبیعت اندر سختی کوئی نہیں، تواڈے دل دے اندر سختی کوئی نہیں، تواڈی زبان دے اندر سختی کوئی نہیں، اے اللہ دا فضل ہے، اے اللہ دی رحمت ہے، اے اللہ دا انعام ہے کہ جن نے توانوں بردباری عطا کیتی ہے، رحم دلی عطا کیتی ہے، تحمل مزاجی عطا کیتی ہے، اعلیٰ اخلاق عطا کیتا ہے، اے اللہ دا فضل ہے جن نے توانوں اخلاق دا پتلا بنایا ہے، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اگلی گل سنیا جے پڑھیو لکھیو جوانو، وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ، اللہ اعلان کر رہے ہیں اے میرے پیغمبر اگر تواڈی زبان کوڑی ہوندی، اگر تواڈا دل سخت ہوندا، اگر تواڈی طبیعت جلالی جذباتی ہوندی، اگر تواڈی طبیعت دے اندر غصہ ہی غصہ ہوندا، لَنْفَضُّوا مِنْ حَوْلِكَ، اللہ اعلان کر رہے ہیں اے میرے پیغمبر اگر تواڈی طبیعت اے ہو جی ہوندی پھر کسے بندے نے تواڈے نیڑے بھی نہیں سی بیٹھنا، وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ،
लन फज्जू मिन हौलिक। प्यारे अगर तुहाडी जुबान खरवी होंदी, खरवी समझदे हो, और जिला कसूर जी रहिंदे हो, अब बोलदे नहीं, तुहाडी बोली जी गल कर रहे हैं। अगर तुहाडी जुबान खरवी होंदी, तुहाडा मजाज रुखा होंदा, फिर किसी काफर ने तुहाडी गल भी सुननी। ये रब कह रहे नहीं, रब ते किन्नू कह रहे ने? नबी नू कह रहे। अल्लाह अकबर। ये गल वाकई एवें, क्यों जी? रुखी जुबान ते सख्त तबीयत वाले बंदे को हर बंदा जान छुड़ांदा। यार इस बंदे की जुबान चंगी नहीं, इस बंदे का अखलाक चंगा नहीं, इस बंदे का व्यवहार चंगा नहीं, इस बंदे का किरदार चंगा नहीं, इस बंदे की तबीयत बड़ी कौड़ी है, गल गल ते भूत पैंदा है। इधर गल सुन लो मेरे प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह ने बात फरमाई है, ए मेरे पैगंबर अगर तुहाडी तबीयत सख्त हुंदी, किसे काफर ने तुहाडे नेड़े नहीं सी लगना, किसे बंदे तुहाडी गल नहीं सी सुननी। ऐ सहीहुल बुखारी है, किताबुल इल्म है। अल्लाहु अकबर कबीरा। मस्जिद नबवी मदीना ए पाक, अल्लाह मैनू तुहानू सब मक्का पाक दी और मदीना पाक दी हाजरी नसीब कर दे। या अल्लाह ये जिन्ने बंदे आए ने सब नू बैतुल्लाह दा उमरा नसीब कर दे। जिदा जिदा जी कर दे वो ते कह छड़ो यार। या अल्लाह जिन्ने बंदे आए ने हनेरे विच आए ने, कोई स्कूटरां ते आए ने, कोई रक्शे ते आए ने, एक मेरे भरा ने ये 8-9 बंदे लाहौरों रक्षा करा के आए, अंदाजा ते कर यार। ते या अल्लाह साडियां तबीयतां भी सोहणियां बना दे, साडे अंदर दीन दी मुहब्बत पैदा कर दे। कुछ हासिल भी करो जिस जज्बे नाल, जिस शौक नाल तशरीफ ले आए हो, कोई नसीहत भी सीखो, कोई सबक भी याद करो। या अल्लाह जिन्ने आए ने सब नू मक्के मदीने दी हाजरी नसीब कर दे। सानू बैतुल्ला दिखला दे, साडी हसरत हो जाए पूरी। सानू बैतुल्ला दिखला दे, साडी हसरत हो जाए पूरी। साडे दिल दा तू भेती अल्लाह, साडी जान दाए मजबूरी। अल्लाह मक्का मदीना दिखा दे, साडे दिल दी प्यास बुझा दे। अल्लाह तू असबाब बना दे। रब दी रहमत नहीं वेंदी भी बहुते पैसे वाले नहीं जाना है, और मुरब्बियां वाले नू तौफीक ही नहीं। खुदा दी कसमे रेड़ी ते गंडेरियां वेचण वाले उमरा कर आए, जमीना वाले जज्बा ही कोई नहीं, शौक ही कोई नहीं। अल्लाह तू असबाब बना दे, अल्लाह कोई असबाब बना दे, ना हसरत रह जे अधूरी। साडे दिल दा तू भेती अल्लाह, साडी जान दाए मजबूरी। मैं कुर्बान जावा तेरे घर दे दवाले घुमा, नाले हजरे असवद चुम्मा। तेरे घर दे दवाले घुमा, नाले हजरे असवद चुम्मा। जिदियां जग विच पईयां तुम्मा, साडी मुक जावे ए दूरी। साडे दिल दा तू भेती अल्लाह, साडी जान दाए मजबूरी। अल्लाह बैतुल्ला दिखला दे, साडी हसरत हो जाए पूरी। मैं सफा ते मरवा जावा, उथे दौड़ा चक्कर लावा। मैं सफा ते मरवा जावा, उथे दौड़ा चक्कर लावा। नाले सुन्नत पाक अदावा, नाले सुन्नत पाक अदावा। जे हो जावे मंजूरी, साडे दिल दा तू भेती अल्लाह, साडी जान दाए मजबूरी।
اللہ اکبر پھر ویکھاں شہر مدینہ جتھے لیٹیا نبی نگینا پھر ویکھاں شہر مدینہ جتھے لیٹیا نبی نگینا ساڈا ٹھر جائے جگر تے سینہ میرا ٹھر جائے جگر تے سینہ نالے آرزو ہو جائے پوری ساڈے دل دا تو پیتی اللہ ساڈی جان دائیں مجبوری اللہ بیت اللہ دکھلا دے سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری ساڈے دل دا تو پیتی اللہ ساڈی جان دائیں مجبوری حضرات مسجد نبوی گل سنیا جے تے کچھ تربیت بھی لیا جے میرے پیارے آقا علیہ السلام مسجد دے اندر اپنے جماعتیاں دے نال بیٹھے نے صحابہ دے اندر بیٹھے نے ایک بندہ آ رہا ہے پینڈو جا بندہ ہے دیہاتی جا بندہ ہے اے ڈاچی تے بیٹھا ہے تے ڈاچی لے کے سیدھا ہی مسیتے وڑ گیا ڈاچی دے بیٹھا ہے تے جانور لے کے سیدھا ہی مسجد دے اندر آ گیا میرے نبی بھی ویکھ دے پینے تے بولو صحابہ بھی ویکھ دے پینے اللہ اکبر کبیرہ لیکن ساڑیاں مسیتاں دا کی حال ہے کیوں جی کوئی جانور تے بڑی دور دی گل ہے کوئی بندہ اپنے بچے نو چھوٹے بھرا نو بیٹے نو نال لے کے آ جائے تے نمازی غصے ہو جاندے نے اکڑو بالا نو کتھے نال مسیتے واڑی پھر دے جے اسے ویلے گھبرا جاندے تے غصے جا جاندے ادھر کیے ویکھ اپنے نبی دا اخلاق مٹھی زبان اے نرمی میرے حضور دی آکھو صلی اللہ علیہ او بندہ جانور تے بیٹھا ہے ڈاچی تے بیٹھا ہے تے حدیث بخاری اندر ہے ڈاچی سیدھی مسیتے واڑ دیتی ہے جانور تے بہ کے ڈاچی تے بیٹھ کے مسجد دے اندر داخل ہو گیا اللہ دے پیغمبر دیکھی جا رہے نے کوئی بات نہیں کی تھی صحابہ دیکھی جا رہے نے کوئی نقل و حرکت نہیں کی تھی جدو ساڈا وڈا چوپے تے اسی کیوں بولیے اسی کیوں روکیے اللہ اکبر کبیرہ اجے مولوی صاحب تے بول دینے تے جماعتی پہلے ہی بولن لگ پیندے نے اے بھی سبق سیکھ لو جنہوں مسئلہ پوچھیا جائے بس وہی بول کے جواب دے امام نو مسئلہ پوچھیا ہے وہ تے اجے بولی نہیں ادھروں آجی بول دائے ادھروں نمازی بول دائے ادھروں چودری بول دائے ادھروں مقتدی بول دائے ادب سیکھ لو تربیت سیکھ لو نبی پاک علیہ السلام خاموش نے تے نبی دے مقتدی بھی خاموش نے آقا چپ بیٹھے نے تے نبی پاک دے جماعتی بھی چپ ہی بیٹھے نے منظر دیکھی جا رہے نے انہیں مسیتے لے آکے اوتے سین دے اندر اپنی ڈاچی بٹھا دیتی ہے تے سدھا صحابہ دے کول انج کر کے مجمع لگیا ہویا صحابہ بیٹھے نے میرے پیغمبر نے چٹے رنگ دا جوڑا پہنے آئے سفید لباس پہنے آئے ٹون لا کے تکیہ لا کے میرے پیغمبر صحابہ دے درمیان تشریف فرمانے میں صدقے تے قربان جاواں اے بندہ ٹریا ہے تے صحابہ دے کول آ گیا تے اچھی آواز کاٹ کے اچھی بلارے دے نال رکھے جے انداز نال پتہ جے کی آندہ ہے عربی زبان وچ کہندا ہے ایوکم محمد او جننے تسی مسیتے بیٹھے جے مینوں دسو تواڈے وچوں محمد کون ہے صلی اللہ علیہ وسلم اچھی ساری بول کے آندہ ہے ایوکم محمد تواڈے وچوں محمد کون ہے اللہ اکبر کبیرہ تے صحابہ رضوان اللہ علیہ مجمعین نے انج کر کے اشارہ کر دیتا ہے اور جنہاں نے چٹا جوڑا پہنے آئے سفید کپڑے پہنے نے جڑے ٹون لا کے بیٹھے نے او نہیں ساڑھے سردار محمد صلی اللہ علیہ وسلم صحابہ نے دسیا ہے اے بندہ سادی جی طبیعت والا ہے دیہاتی آدمی ہے پینڈو بندہ ہے اللہ اکبر کبیرہ ایک بندہ پینڈ دے رہن والا ہووے تو ہووے بھی چٹا کورا ان پڑھ انہوں پتہ ہی نہیں ہوندہ ادب آداب دا گفتگو کرندہ سلیقہ ہی نہیں ہوندہ کیوں جی اللہ اکبر کبیرہ تے ایدر ویکھے آجے نالے میں گل بھی کیڑے دور دی کر رہا آج کل تے ان پڑھ بندے بھی بڑے ادب
نال گل کر لیندے نے پتہ ہی نہیں لگدا اے بندہ پڑھیا کہ انپڑھے میں کیڑے زمانے دی گل کر رہا اس دور دی بات کر رہا اے جانور چران والے ڈنگر چران والے اے چھیڑواں دا کام کرن والے کنے جاہل کنے اجڑ انہاں دی طبیعتاں کنیاں سخت نے انہاں دے مزاج کنے سخت نے اے بندہ میرے نبی دے سامنے کھڑا ہو گیا تے پتا جے غصے نال بول کے کہندا اے اچھی آواز نال بول کے کہندا اے رکھی جی طبیعت نال بول کے کہندا اے آندا تو عبد المطلب دا پتر ہے میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نو تو کر کے بولدا اے آندا تو عبد المطلب دا بیٹا ہے میرے پیارے آقا علیہ السلام فرماندے نے جی جناب میں عبد المطلب دا پوتا میں عبد المطلب دا بیٹا واں تے آندا میں تیرے نال 4 گلاں کرنیاں نے اے گلاں ذرا دھیان نال سنیا جے آندا میں تیرے نال 4 گلاں کرنیاں نے بخاری دے الفاظ نے اے بندہ نبی پاک دے سامنے کھلو کے آندا انی سائلو کا فمشدد علیکا میں 4 سوال کراں گا تواڈے نال چند گلاں کرنیاں نے فمشدد علیکا میں غصے نال بولاں گا کوڑی طبیعت نال بولاں گا کھروی طبیعت نال بولاں گا میں اچھی آواز نال بولاں گا میں تواڈے نال سختی بھی کراں گا اللہ اکبر کبیرہ فلا تجد علیہ فی نفسی کا اللہ اکبر تے نالے بھی کہندا آندا میری گل دا غصہ نہ کریا جے اسی پینڈو جے بندے ایویں سادہ سادہ گلاں کرنے آ میرے بلارے تو میری طبیعت تو میرے انداز تو میری گفتگو تو کہنے لگا غصہ بھی نہ کریا جے تے ناراض بھی نہ ہویا جے تے میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے کیوں جی ہے مولویاں جے ہو جا حوصلہ کوئی بندہ آکے مولوی نو اوکھا آکے بولے سوال کرے بھی میں فلانا مسئلہ دسو یہ اسی بات کیا کھنا وہ اندھی عقل کام نہیں کر دیا پاگل جانو کتھوں مسیطے لے آنے کڑو باہر وہ یہ میں کر دیو کہ نہیں کر دے تینو عقل نہیں تینو ادب نہیں تینو احترام نہیں اور مولوی اور آنا لے میں بولی دا کیوں جی کر دیو کہ نہیں کر دے دفاع اپنے امام دا اپنے امام دی عزت دا خیال کر دیو نا ان صحابہ بھی تے سنی جاندے نے ہائے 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 وہ صحابہ بھی تے ویکھی جاندے نے جیڑے نبی پاک دے اشارہ ابرو تو جانا قربان کر دیندے سن تے ساڈے نالوں معاذ اللہ ساڈی دی اوقات ہی کوئی نہیں نبی پاک تے عزتاں والے عظمتاں والے تے شاناں والے جیڑا بندہ نبی دے حق وچ بول گیا وہ تے سیدھا جنتی تے صحابہ نے نہیں آکھیا انہوں پاگل جانو پھوڑو کڑو بارے انہوں گل کرنا طریقہ نہیں انہوں ادب کوئی نہیں انہوں عقل کوئی نہیں صحابہ بھی ویندے پہنے سن دے پہنے تے اللہ دے رسول بھی سنی جاندے آندہ میں غصے نال بولاں گا اچھی بولاں گا سختی نال بولاں گا تے میرے ایک سوال دا جواب دے آجے میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام مسکرا کے فرماندے نے آپ فرماندے نے پوچھ بے لیا کی پوچھنا چاہنا ہے جیڑا سوال کرے گا میں تیرے ایک سوال دا جواب سونے طریقے نال دیواں گا اچھے طریقے نال دیواں گا لو جی گل شروع ہو گئی ہے اے اچھی ساری بولیا تے پتہ جے کی آندہ تینو اللہ دی قسم ہے بڑے عجیب جا انداز نال آندہ تینو اللہ دی قسم ہے تینو اللہ دی قسم ہے میں رب دی قسم دے کے تینو پوچھنا گل صحیح کرنی جی بیکھو ساڑھے نبی نو کی آندہ پیا آندہ گل صحیح کرے آجے گل سچی کرے آجے کیا واقعی اللہ نے تینو اپنا نبی بنایا ہے آپ فرماندے نے اللہم نام یہ دجا سوال کردہ ہے آندہ تینو اللہ دی قسم ہے گل صحیح کرے آجے کیا واقعی اللہ دا فرشتہ تیرے کلے وہی لے کے ہوندہ ہے آپ فرماندے نے اللہم نام یہ پھر کہندہ ہے تینو اللہ دی قسم ہے گل صحیح کرے آجے میں نو صحیح جواب دے آجے تینو اللہ دی قسم دے کے پوچھنا وا کیا
واقعی اللہ نے تینوں 5 نمازاں پڑھن دا حکم دیتا ہے۔ آپ فرماندے نے اللہم نام ہن ایندا وی رویہ سن دے پے جے تے میرے نبی دا اخلاق بھی سن دے پے جے، نرمی میرے حضور دی، اخلاق میرے پیغمبر دا، طبیعت سونی میرے نبی دی صلی اللہ علیہ وسلم۔ اسی تے ابو غصے نال کوئی گل کر لوے برداشت نہیں کر دے، منڈے گھروں نکل جاندے نے، مینوں ابے نے گالاں کڈیاں نے، مینوں امی نے جھڑک دیتی ہے، وڈا بھرا کوئی گل کر لوے اسی برداشت نہیں کر دے، ساڈا کوئی سجن بیلی کوئی اوکھی سوکھی گل کر لوے اسی تے اپنے دوستاں دی گل برداشت نہیں کر دے، اسی تے اپنے گوانڈی دی گل برداشت نہیں کر دے۔ میں صدقے جاواں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم جان دی کوئی نہیں، اے بھی کافر ہے بھی مشرک ہے، پلیت بندہ ہے تے کیویں گستاخی دے انداز نال میرے پیغمبر نال اوکھا ہو کے گلاں پیا کردا ہے، آندا تینوں اللہ دی قسم ہے گل صحیح کرنی دے، کیا واقعی اللہ نے تینوں زکات دا حکم دیتا ہے؟ آپ فرماندے نے اللہم نام اللہ اکبر کبیرہ، ایویں روزیاں دے بارے حج دے بارے اور کچھ چند گلاں پوچھدا ہے تے میرے پیغمبر ایک سوال دا جواب بڑے سونے طریقے نال بڑے تمل نال میرے پیارے آقا الاسلام بڑے آسن انداز نال ایک گل دا جواب دیندے نے تے جدو انہیں ویکھیا جدو انہیں سنیا نالے نبی پاک دیاں زیارتاں کیتی جاندا ہے، نالے نبی پاک دی زبان تو متاثر ہوئی جاندا ہے، آپ دے اخلاق تو متاثر ہوئی جاندا ہے۔ انہیں اپنی دل وچ سوچیا میں کیویں بولنا تے اے جواب کیویں دیندے نے، میں اوکھا ہو کے بولنا اے نرمی نال بول دینے، میں غصے نال بولنا اے ہس کے بول دینے، میں سوال کرنا سونا جواب دین دینے۔ بالآخر میرے پیغمبر دے جوابات سن کے اینا متاثر ہویا میرے عزیز دوستو بزرگوں، باہر اپنا قافلہ بٹھا کے آیا، بندے بٹھا کے آیا، آپ تسلی واسطے آیا ہے، آپ تحقیق واسطے آیا ہے تے جا کے واپس سارے قافلے والیاں سارے ساتھیاں لے کے مسیتے آ گیا، آندہ سونیا میری تسلی ہو گئی ہے، انہیں حوصلے والا بندہ عام نہیں ہو سکدا، مینوں یقین ہو گیا ہے تسی واقعی اللہ دے سچے نبی تے رسول جے۔ پھر کہے یار سبحان اللہ، ایک مرتبہ پھر کہے سبحان اللہ، کلمہ پڑھیا آقا دا مرید بنیا تے سارے بندے کلمہ پڑھ کے میرے پیغمبر دے مرید بن گئے نے۔ اللہ اعلان کر رہے ہیں، واقعی اللہ فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے میرے پیغمبر اگر تہاڈی طبیعت اندر غصہ تے سختی ہوندی، کسے بندے تہاڈی گل نہیں سی سننی، کسے کافر نے تہاڈے نیڑے نہیں سی لگنا، میں قربان جاواں۔ اسی طرح میرے پیارے آقا علیہ السلام ایک قبر تو گزرے نے، قبرستان دے کولوں گزر دے جا رہے نے، کی دیکھیا ہے اے بھی مسئلہ سنیا جے، آپ نے دیکھیا ایک بی بی ایک عورت جیڑی ہے ایک قبر تے بہ کے روئی جاندی ہے، پٹی جاندی ہے، واہ ویلا کیتی جاندی ہے۔ میرے محبوب نے دیکھیا، آپ فرماندے نے بی بی اتق اللہ واسبری، بی بی اللہ کولوں ڈر جا تے اپنی پریشانی تے صبر کر جا، جیڑی تینوں مصیبت آئی ہے او دے تے صبر کر جا، اللہ کولوں ڈر جا۔ کیوں بھی ماشاءاللہ سمجھدار بندے بیٹھے جے تے سوچو ساڈے نبی نے کو ماڑی گل کیتی ہے؟ اب بول دے نہیں، چنگی گل کیتی ہے نا، بی بی اللہ کولوں ڈر جا، اپنی پریشانی تے صبر کر۔ انہیں کی جواب دیتا ہے، او دے کولوں کی سرے آئے، ایڈا رکھا جواب تسی سنو تے حیران ہو جو۔ آپ نے فرمایا بی بی صبر کر، تو بولا کی آن دی ہے؟ وہ آن دی ہے مینوں تہتا پیا کرنا ہے، مینوں وعد کرنے ہے، مینوں سمجھا دے پہ، اگر تیرا کوئی مریا ہوندہ استغفراللہ ایڈی وڈی گال ساڑھے نبی نو کہہ چھڑی کہیں دیجئے تیرا کوئی فوت ہویا ہوندہ، تیرا کوئی اپنا فوت ہویا ہوندہ، مینوں سمجھانا پیا پھر میں ویندی تو کنہ کو صبر کرنا ہے۔ کیوں جی رکھا جواب ہے کہ نہیں؟
اب بول دے نہیں کوڑا جواب ہے کہ نہیں آپ نے کی فرمایا ہے کہ انہیں کی سنایا ہے میرے پیغمبر دی طبیعت یہ دی گالت بڑی گران گزری آپ نو ٹینشن تی ہوئی ہوئی گی یقینا بھی یا اللہ میں کی آکھے ہے کہ انہیں کی اگو سولہ سناتا ہے انہیں کی میں نو گال سناتی میرے پیغمبر اپنی طبیعت اے دی بات نو برداشت کر دینے وچے وچے اے دی گل نو پی جاندے نے اللہ اکبر کبیرہ یہ ساڑی طبیعت ہے یہ ساڑی طبیعت ہے اللہ اکبر کوئی بندہ سانو ایک گل کرے اسی 10 گلاں کرنے ہاں کوئی ایک گال کڈے اسی 50 گالاں کڈنیاں نے کوئی ایک وری اوکا ہو کے بولے اسی انہوں دھمکیاں لانیاں نے میرے عزیزو اسی اٹ دا جواب پتھر نال دینے ہاں سانو شیطان چوکے مار دائے شیطان پڑکان دائے تھاڑے دل میں یہ سوچاں پیدا کر دائے تو چودری بندہ تو سردار بندہ تو رانا تو رائے پول تو ڈوگر تو گجر تو مریے ایک کمی دیا بندہ تینو مزاق کر گیا تینو گل کر گیا شیطان سانو پڑکان دائے سانو لڑان دائے چوکے مار دائے اشکل دین دائے ادھر کیے نبی پاک علیہ السلام نے اس بی بی دی گل سنیے تے اللہ دے پیغمبر وچے وچے ہی اے دی گل نو پی جاندے نے اپنے نفس تے قابو تے کنٹرول پاندے نے جویں اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا اے جنتی بندیاں دی وڈی نشانی جے سن لو تیان لال جنیاں مرضی نمازاں پڑھی جاؤ اجاں کیتی جاؤ صدقے کیتی جاؤ فرائض دی پابندی تے کرنی ہے جے اے گل کوئی نہیں تے نمازاں کتھے جان گیا اجاں کتھے جان گیا اے وڈی نشانی جے جنتی بندیاں دی اللہ دا قرآن سن لو فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ پاک فرماندے نے جنتی بندیاں دی اے نشانی ہے جدوں انہاں نو غصہ آوے تے اپنے غصے نو پی جاندے نے سانو غصہ آوے تے اسی کی کرنے ہیں تو میں نو جاندہ نہیں اے غصہ پیتی کھڑائی اے جناب چھتی نال اپنی اباما کنجن لگ پہندہ ہے تو میں نو جاندہ نہیں تو میں نو سمجھیا کیے تے جی اگلے نو عقل ہوئے آکھے میں جاننا تو گندے پانی دی پدیش ہے میں تیری اوقات نو جاننا رانا جی سردار جی چودری جی کیویں پڑکن ڈے جے تو آنا تو میں نو جاننا نہیں میں جاننا تینا تیری اوقات کی ہے تیری حیثیت کی ہے کیوں جی اوقاتیں یاد کریا کر تو ہے کی اللہ پاک فرمان دینے والکاظمین الغیظ اپنے غصے نو پی جان دینے اپنے غصے تے کنٹرول کر لیں دینے اے معمولی مسئلہ نہیں اے تھوڑا جا عقل کریا جی تھوڑا جا اگر میرے عزیز دوستو غصے تے کنٹرول نہ کیتا جائے غصے وچ آکے بندے اپنی بیوی نو طلاقاں بھی دے دین دینے پھر پجے پھر دین مولوی جی اونج تے طلاق نہیں سی دینی بس ایمیں غصے وچ آکے جذبات وچ آکے فیصلہ کر بیٹھا ساڑی صلح کیویں ہوئے گی غصے وچ آکے خاوند اپنی بیوی نو طلاق بھی دے دین دائے غصے وچ آکے پتر اپنے پیو دے گل بھی پہ جاندا ہے جے غصے تے کنٹرول نہ کیتا جائے سونیا ایتھے ویکھے آئے بندے اپنی ماں نو بھی چپیڑا مار لیندے نے جے غصے تے کنٹرول نہ کیتا جائے باپ اپنی اولاد دے قتل دا درپے ہو جاندا ہے جے غصے تے کنٹرول نہ کیتا جائے بھرا نو گولی مار دیندا ہے جے غصے تے کنٹرول نہ کیتا جائے وس دے گھر اجڑ جاندے نے جے غصے تے کنٹرول نہ کیتا جائے ابا
आबाद मस्जिदां बर्बाद ते वीरान हो जांदियां ने। ओ मियां जी गुस्से ते कंट्रोल ना कीता जाए बड़े बड़े नुकसान हो जाते ने। इसे वास्ते अल्लाह पाक फरमांदे ने वल काज़िमीनल गैज़, अपने गुस्से ते कंट्रोल करने वाले ये जन्नती बंदे ने, मोमन बंदे ने, अल्लाह दे प्यारे बंदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपने नफ्स ते काबू पाया, अपनी तबीयत ते कंट्रोल कीता। इस बीबी नू कोई जवाब नहीं दिता। आका चुप चुपीते अगे टुर जांदे ने। किसी ने दसिया बीबी ये जड़ा जवाब तू दिता है अल्लाह दे नबी नू इहो जिहा जवाब दिता ही अल्लाह दे रसूल ने जिन्हां नू तो गल कीती है इहदियां अखां खुलियां परेशान होगी। मैं अल्लाह दे नबी नाल इहो जिहियां गल्लां कर बैठियां हुण भज के आई है। नबी पाक दे कोल माफियां मंगदी पई है, माजरत करदी पई है ते नाले अहद करदी पई है अल्लाह दे पैगंबर तुसी भी मैनू मुआफ कर दिओ ते अल्लाह भी मैनू मुआफ करे। मैं ताडे नाल वादा करनी आ कदी कबर ते आके रोवां पिटांगी भी नहीं ते अल्लाह कोलों डरांगी, अपनी परेशानी ते सबर करांगी। आका जी मैं मुसीबत दी मारी बैठी सां, मैनू ते दुख पहुंचिया, मैं ते परेशानी विच बैठी सी, मैनू पता ही नहीं कौन आ रहा है, कौन मैनू कुछ कह रहा है। मैं ला इल्मी विच तुहानू ये गल कर बैठी हां, तुसी मैनू माफ कर दिओ ते तुहाडे नाल वादा करनी आ मैं कदी इंज दा अंदाज इख्तियार नहीं करांगी। अल्लाह अकबर कबीरा। इथों ये सबक मिलदा है मेरे अजीज दोस्तों, अगर कोई बंदा वादा करदा है, अगर कोई बंदा गाल कढ़दा है, अगर कोई बंदा धमकी लांदा है, अगर कोई बंदा मजाक कर लैंदा है, अगर कोई बंदा गल कर लैंदा है, तुसी बर्दाश्त कर जाओ। गाली दा जवाब गाली नाल ना देवो, इट दा जवाब पत्थर नाल ना देवो, एक गल दा जवाब 10 गल्लां नाल ना देवो। जदों तुसी दूसरे बंदे दियां गल्लां बर्दाश्त करोगे इंशाअल्लाह मैं रब दे घर विच खलो के तुहानू यकीन ध्यानी कराना वा ओ बंदा जलील हो के अपनी गलती ते शर्मसार हो के अपनी गलती ते शर्मिंदा हो के तेरे पैरां विच आके बह जाएगा। मौलवी जी, चौधरी जी, बाबा जी मेरे कोलों गलती हुई है, मैं मानना मेरी गलती है, मेरी ज्यादती है, मैं ही वादा कीता है, मेरे बेटियां ने गलती कीती है, मेरे भतीजियां ने गलती कीती है। इंशाअल्लाह तुसी अपने आप ने काबू पा लोगे, तुसी अगले दी बात बर्दाश्त कर जाओगे। गलती करने वाला, ज्यादती करने वाला, गाल कढ़न वाला, बदमाशी करने वाला वो आप जलील होके आएगा, हाथ बन के माफी भी मंगेगा कि साडी गलती है, साडी गलती है। आ वेख लो बीबी आई बैठी है नबी पाक दे कोलों अपनी गलती दा इतराफ भी कर दिए ते अगां वास्ते सबर करन दा इकरार भी कर दिए। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह पाक फरमांदे ने हबीमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंता फज़्ज़न गलीज़ल क़ल्ब। मस्जिद नबवी है मेरे पैगंबर दे सहाबा ने एक काफर नू फड़िया है ते मसीह दे थम्मे नाल लिया के बन दिता है। गल बड़ी मशहूर है लेकिन मैं जिहड़ी नसीहत अपने भरावां नू करना चाहना वा मस्जिद नबवी दे सदर, मस्जिद नबवी दे मस्जिद नबवी दे मुतवल्ली कौन है पता तुहानू? अल्लाह दे रसूल मुहम्मद। क्यों जी साडे नबी मस्जिद दे सदर है कि अब बोलते नहीं? मस्जिद नबवी दे सदर ने फरमाया एक काफर है, मुशरिक है, पलीत है, अपने कबीले दा, अपनी बरादरी दा, अपनी कौम दा चौधरी सरदार बंदा है, इनू रोटी मैं ही खवावांगा। नबी पाक ने फरमाया इनू रोटी मैं ही खवावांगा। इधर मसीतां दे सदर भी बितर बितर वेंदे रहिंदे ने भी मसीते मुसाफिर आया, मसीते प्राहुणा आया, जिन्नू सारी मसीत का कंट्रोल दिता जे वो वेंदा मैं बितर बितर भी केड़ा गरीब लिया के इन्हू मुसाफिर नू रोटी खवाएगा। सदर बनया फिरदा ही। खजानची का भी यही हाल है, मुतवली का भी यही हाल है। अबू बकर बैठे ने, उमर बैठे ने, उस्मान बैठे ने, अली बैठे ने ते बड़े बड़े मालदार भी बैठे ने।
تے بڑے بڑے مزدور بھی بیٹھے نے. آپ نے کسی صحابی وال اشارہ نہیں کیتا بھی تو روٹی لے بھی تو روٹی لے مسجد مسافر نے تو روٹی کھوائیں. کی آکھیا؟ آپ نے فرمایا روٹی میں کھواواں. میں کولوں گل نہیں کر رہا. تے اے بھی گل تسی سنیے نبی پاک دے حالات کیسے سن. جدو یہو جیاں گلاں پڑھیے تے سنیے جان کمب جاندی ہے. لوں کنڈے کھڑے ہو جاندے نے. مہینہ مہینہ دے نبی دے چلے جاگ نہیں بال دی. حالات نے گزران ایسی ہے پر جذبہ ایسا ہے. آپ نے فرمایا اس بندے دا کھانا آوے گا تے میرے گھروں آوے گا. میرے پیغمبر اپنی ڈاچی دا دودھ چوکے نو پلاندے رہے, اپنے گھروں روٹی لیا کے کھلاندے رہے. فتح الباری شرح صحیح البخاری اس کتاب دے اندر حافظ ابن حجر رحمۃ اللہ علیہ نے تفصیل اے ذکر کیتی ہے. اے سمامہ بن اسال 7 روٹیاں سویرے کھاندا جے, 7 روٹیاں دوپہرے کھاندا جے تے 7 روٹیاں شامی کھاندا جے. تے نبی پاک گھبرائے نہیں. آقا سمجھ دے میں اللہ دا نبی ہاں, میں اللہ دا رسول ہاں, میری قوم نے مینوں ویکھ کے سبق سیکھنا ہے. کیوں جی وڈیاں نوں ویکھ کے سبق سیکھی دا نا. آقا بھی سمجھ دے میں اللہ دا نبی ہاں, میرے گھر دا برکت والا کھانا کھائے گا اے دا دل چھتی نرم ہو جائے گا. اب بول دے نہیں میرے گھر دا برکت والا کھانا کھائے گا تے اے دا اندر چھتی نرم ہو جائے گا. اللہ اکبر. بار کہہ میں صدقے جاواں, میں قربان جاواں. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دیاں نرمیاں, آپ دیاں نرمیاں, آپ دے حوصلے, آپ دا جگرا, آپ دی بردائے. آپ پوچھ دینے شمامہ کی حال ہے, گسے نال بول دائے, ناراضگی نال بول دائے, اچھی آواز نال کوڑا ہو کے بول دائے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم خاموشی دے نال گزر جاندے نے. پھر میرے پیارے آقا اسلام اے دی خدمت کر دینے, روٹی کھلاندے نے, دودھ پلاندے نے. بالآخر وہ تیسرے روز حضرت بیندے آکول نے کیویں شمامہ تیرے کوڑے جے بولنے. میرے ول ویک کیتیاں کیوں اکی ان بھولنے. اے شہر مدینہ جتے رحمت غفار دی, چوک حبیب والی سینے نو ٹھار دی. تے کہندا سمامہ جیڑا اے شہر مدینہ اے, اللہ اکبر کبیرہ. او کہندا سمامہ جیڑا شہر مدینہ اے, سونا جا نام میرا سڑ جاندہ سینہ اے. تے نام تیرے تھی مینوں باز اللہ بڑائی کینہ اے. شکل نہ پاوے میرا کال جا ساڑ دی, چوک حبیب والی سینے نو ٹھار دی. نبی پاک خدمتاں کر دینے تے اگوں بڑیاں عجیب عجیب گلاں کر دائے. اللہ اکبر کبیرہ. تیان کرے آجے, توجہ کرے آجے. میں صدقے تے قربان جاواں میرے عزیز دوستو بزرگو. میں جڑی بات تواڈے گوش گزار کر رہا واں, میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ اینو آزاد کر دیو, اینو چھڑ دیو. اللہ اکبر کبیرہ. آزادی مل گئی ہے, رہائی مل گئی ہے. شمامہ مسجد نبوی وچوں نکلے آئے, مدینے دی آبادی چوں باہر نکلے آئے. ہن اگے جانو جی نہیں کردا. اللہ اکبر کبیرہ. اے دے پیر پارے ہو جاندے نے, قدم اگے نو پٹ دائے, دل پیچھے نو جاندائے. میرے عزیز دوست بزرگو ایک گلہ سوچن تے مجبور ہو گیا. اپنے آپنال گلہ پیا کر دائے, اپنے آپنال گلہ پیا کر دائے. یار شمامہ تو کہ ہو جرویہ اختیار کر دا رہے آئے. اللہ اکبر کبیرہ. پر اونا نرمی دی اخیر کر دیتی ہے. اینا سونا اخلاق میں نو چاندے تے لتر بھی مار سکدے سی.
मैनू चाहते ते डांगा भी फेर सकते सी, मैनू चाहते कतल भी कर सकते सी, मैनू चाहते जो मर्जी ज्यादती ते मेरे नाल दुश्मनी कमा सकते सी। अल्लाह अकबर कबीरा। उन्हां दा हौसला किन्ना है, उन्हां दा जिगरा किन्ना है, ओते कला सोची जांदा है। अल्लाह अकबर। ओते खलो के दिल विच सोचां दुड़ावंदा, दुश्मन ते इंज नहीं कोई रहमत मावंदा। तू करदा रहा सख्ती पर ओ नरमी विखावंदा, ए खुलक गवाही देंदा अहमद सचियार दी। इनू यकीन हो गया एडे हौसले वाला अगर हो सकता है ते अल्लाह दा नबी हो सकता है। मेरे पैगंबर दे कोले वापस आया। अल्लाह अकबर कबीरा। महबूब फरमांदे ने सुमामा फिर आ गया है। आंदा आका छड्या कदों तुसी, मेरा जिस्म तुसी आजाद कर दिता है ते दिल कब्जे विच कर लिया है। पढ़ा दियो कलमा मैनू कर लो मुरीद जी, अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी। तुसी सच्चे रसूल हो गई दिलों ताईद जी, कसम खुदा दी नाई गुंजैश इनकार दी। ये चौक हबीब वाली सीने नू ठार दी। अल्लाह ऐलान कर रहे ने हबीबा रहमतिम मिनल्लाहि लिंतलहुम। हजरत हमजा रजी अल्लाह तआला नो कबूले इस्लाम दा वाकया। अबू जाल बेईमान ने नबी पाक दे सिर विच पत्थर मारिया है, आप नु दुख दिता है। एक बीबी वेंदी पई है, एक लौंडी वेंदी पई है। इन्हें हजरत हमजा नो ताने ते मेणे मारने शुरू कर दिते। तुसी चाचे बने फिरदे हो, किवें दियां तुहाडियां रिश्तेदारियां ने, कित्थे गईयां तुहाडियां गैरतां, कित्थे गईयां तुहाडियां चौधाराटां। बीबी की हो गया है? ये आंदी मैं अज अखां नाल वेखिया अबू जाल ने मुहम्मद दे सिर विच पत्थर मारिया है। जदों दिल करदा गुस्ताखी करदा है, बेअदबी करदा है, बद अखलाकी बद कलामी करदा है। जे मुहम्मद दे सिर ते जे उन्हां दी कंड ते अज बाप जिंदा हुंदा, किसे दी की जुर्रत सी कोई गंदी अख नाल वेख जांदा। चाचे नूं गैरत आई, जोश आया, आखिर अपना खून है, खूनी रिश्ता है। मेरे अजीज दोस्तों बुजुर्गो, हाथ दे अंदर कमान पकड़िए सीधे अबू जाल दे डेरे ते। अबू जाल अपने हवारियां दे अंदर बैठा है, अपने बेलियां विच बैठ के नाले गल्लां दसदा पिया है ते नाले बेईमान हसदा पिया है। अज मैं नबी दे सिर विच पत्थर मार के आया, मुहम्मद दा सिर पाड़ के आया सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधरों हजरत हमजा ने बगैर कोई गल कीते, बगैर पुछण दसण तो कमान इहदे सिर विच मारी है, इहदा सिर जख्मी कर दिता है, नाल ही धमकी ला दिती है अज तो बाद जेकर जुल्म कमावेंगा तरफ मुहम्मद जेकर उंगली उठावेंगा, फिर जान ली मेरे कोलों जुतियां तू खावेंगा ते चमड़ी ओ देड़ा तेरे गंदे सरदार दी। चौक हबीब वाली सीने नू ठार दी। हजरत हमजा चाचे दा अपने भतीजे दा बदला लेके आ गए ने, खुशी खुशी आए ने। ऐ मेरे भतीजे राजी हो जाओ, की गल हो गई है? आका फरमांदे ने चाचा किवें खुशी खुशी, की गल हो गई है? कहंदा मैं तेरा बदला लेके आ गया, अबू जाल दा सिर पाड़ के आया। जिवें ओने तेनू दुख दिता है उवें मैं भी ओनू दुख दिता है, मैं तेरा बदला लेके आ गया। अज तो बाद किसी किस्म की टेंशन नहीं लैनी, मैं तेरा साथ देवांगा। मेरे नबी फरमांदे ने ऐ गल तेनू दसनी है, ओ मेरे जवान वीरो, ऐ सबक तुहानू दसना है। अल्लाह अकबर कबीरा। मेरे सोने नबी ने मुहब्बत दी निगाह नाल वेखिया है, अकीदत दी निगाह नाल वेखिया है। अल्लाह दे नबी फरमांदे ने चाचा मैं दुनिया ते बदले लैण वास्ते नहीं आया। एक ही आंदा है
نبی دا امتی کیا دا آندہ بدلا لواں گے بدلا پاویں چگی دا ککھ نہ رہے چار کنالا زمین ویچ دیاں دے 2 ڈنگر ویچ دیاں دے پر شریک نو اگلا بوا وکھا کے چھڑا ہے ایڈی گندی سوچ ہے ایڈی کٹیا نیچر دا مالک ہے کیونکہ دے پیچھے شیطان بھی تگڑا چڑھے ہے نا وہ بھی پیچھے انگلا مارن دیا ہے چوکے مار دیا ہے پھر 20 سار خدا دی قسم لوکی عدالتاں دے کچہریاں دے تھانیاں دے تکے کھاندے نظر آندے لکھاں روپیے برباد کر لے 10 سال 20 سال عزتاں رولیاں آپ تھانے اندر نے آپ جیلہ اندر نے پلساں ساڑیاں عزتاں نو تیاں تے پہنا نو کھچی پھر دیئے کادی بدماشی اب بول دے نہیں یہ سارا کچھ برداشت ہے اب بولو یہ سارا کچھ ہے لیکن اپنے پرانوں معاف کرنا برداشت نہیں اینی جرت نہیں اینا جذبہ نہیں اے ہو جائے ایمان نہیں میں اپنے چاچے نو معاف کر دیا چلو میرے نانکیاں کو زیادتی ہوگی میں اپنے ماموں نو معاف کر دیا میں اپنے سکا پرائے پرانوں معاف کر بیکھو تے سی قصور تو اڈے لاگے اے لاہور تو اڈے قریب ہے بیکھو تے سی عدالتاں جا کے پتر نے پیو دے خلاف مقدمہ کیتا ہے کیتے نہیں کہ نہیں کیتے تے چاچے نے پتیجے دے خلاف تے پتیجے نے چاچے دے خلاف تے بیوی نے خامن دے خلاف اللہ میری توبہ ایک کی ہے میرے نبی نے قسم چوکے فرمایا قسم چوکے کیوں جی اب کوئی تے نصیحت سیکھ لو کوئی تے سبق حاصل کر لو قادیاں محفلہ کر دے قادے جلسے تے قادیاں سیرتاں تے گلہ سن دے نبی پاک نے قسم چوکے فرمایا آپ نے فرمایا اللہ دی قسم ہے صدقہ کرن المال کٹدا نہیں اب بولو صدقہ کرن المال اللہ برکتہ پا دیندہ ہے اللہ زمیشہ تو مصیبتہ تو پریشانیاں تو بچا لیندہ ہے تے دوجہ مسئلہ آپ نے قسم چوکے فرمایا جیڑا بندہ رب واسطے نیمہ ہو جاندہ ہے اللہ انہوں اچھا کر دیندے پر یقین کون کرے کیوں جی تو اڈے وچو ہے کوئی نبی دی گھر تے یقین کرنا لا اب بول دے نہیں اے منہ زبانی نہیں عمل بھی بخاو فرمایا جیڑا بندہ نیمہ ہوندہ ہے اللہ انہوں اچھا کر دینے اگلی گل سنیا جے آقا نے قسم چوکے فرمایا جیڑا بندہ اللہ واسطے کسے نو معاف کر دیندہ ہے اللہ ان دی عزت بدا دینے یہ حدیث پاک دے لفاظ صحیح مسلم فرمایا جیڑا رب واسطے کسے نو معاف کردہ ہے ان دی عزت فرق نہیں پہندہ ان دی شان کٹ دی نہیں بلکہ ان دی شان اللہ بہت ہی کر دی نہیں تے پھر آسمان تو آواز آن دیئے تو بندہ ہو کے میرے بندیاں دیا زیادتیاں معاف کر دیتیاں نے چاچے دی زیادتی پرا دی زیادتی مامے دی زیادتی گوانڈی دی زیادتی تو بندہ ہو کے بندیاں دیا گلتیاں معاف کر دیتیاں نے تے میں رحمان تے رحیم نے تیری زندگی دیا ساریاں گلتیاں معاف کر دیا یا اللہ ساڑھے دل نرم کر دے یا اللہ ساڑھے دلہ چی جذبہ پیدا کر دے یہ سوچ ختم کرو فرمایا چاچا میں بدلے لین واسطے نہیں آیا میں زامت بن کے لوکا واسطے عذاب بن کے نہیں آیا میں تے کافرہ واسطے بھی رحمت بن کے آیا تے نالی فرمان دینے انجتے پاویں سارے کافرانو مار چاچا انجتے پاویں سارے کافرانو مار دے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوک
حبیب والی سینے نو ٹھار دی حضرت حمزہ لویا گرم ہویا سی محبت جوش وے چاہیے آقا نے اخلاق دی سٹ ماریے اللہ اکبر کبیرہ کہندے نے جے ایویں راضی تویں میرے آتاریا پڑھا دے کلمہ مینوں رب دے پیاریا نبی پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا اللہ والی بولی کال جے ٹھار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی میرے پراہاں نے کو فرمائش کر لیے ایک پرچی کر لیے کہ مکے دی شان تے ایک نظم سانو سنا دیئے آخری نظم سن لو اللہ جو کچھ بیان کیتا ہے میں نے تانو عمل دی توفیق عطا فرمائے اے نیرا پورا نا نیرا پورا کرنا دا چسکا ہی نہ رکھیا کرو ماشاءاللہ پڑھا لکھیا دور ہے سمجھدار لوگ ہو کوئی نصیحت سکھیا کرو یار اے دور ہے کوئی سبق حاصل کرندہ اے دور ہے کوئی نصیحت حاصل کرندہ جس کے بڑے ہو گانے آؤ توجہ فرماؤ اللہ شاید میں تو ہون آیا نہیں جانا بڑھا بدن تے کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل بھی تے منایا نہیں جانا اے ویندہ اے لوکاں جدوں کر دے تیاری اگوں کھمب کسدہ اے ماراں اڈاری انو مکے مدینے دی حیریج پاری ولاواں کیویں ولایا نہیں جانا اللہ شاید میں تو ہن آیا نہیں جانا بڑھا بدن تے کمایا نہیں جانا امیری غریبی امیری نو اے ویخدا نہیں آزادی اسیری نو اے ویخدا نہیں غنانو فقیری نو اے ویخدا نہیں کراں کی میں تھوں قابو پایا نہیں جانا دل دیاں گلاں لوکو دل دیاں گلاں ہو رہیاں نے نواں پنچھی پنجرے جویں پھٹکار دائے ایویں پسلیاں اے سر مار دائے لو کڈ لوے مار سر پاڑ دائے مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اللہ شاید میں تو ہن آیا نہیں جانا بڑھا بدن تے کمایا نہیں جانا تو آپے ہی اے دیتے احسان کر دے اے دے مکے چ رہنے دے سامان کر دے حکومت رعایا نو اعلان کر دے اینو نہ کڈو اس تو جایا نہیں جانا تو سمسام دے دل اپنے نو تسلا حرم وچ بیٹھا بس کر اللہ اللہ جے رحمت خدا دی توجہ آن چھلا تو جانا بچاویں تے جایا نہیں جانا اللہ شاید میں تو ہن آیا نہیں جانا بڑھا بدن تے کمایا نہیں جانا اج دا سارا پروگرام بھائی عبدالحمید محمدی صاحب رائے ونڈ تو تشریف لے آئے نے انہوں نے سیڑھی بنائی ہے اور تقریر تو بعد جلسے تو بعد دعا تو بعد تو انہوں آڈیو دی شکل میں فوری طور تے میمری کارڈ دے اندر پار کے دے سکتے نے جنہ پراواں نے آج دا پروگرام اپنے موبائل کارڈ دے اندر پرانا ہوئے بھائی عبدالحمید صاحب توحید کیسے سنٹر اینڈ
اسلامک سینٹر رائیونڈ تو پائی تشریف لے نے انہوں نے پروگرام ریکارڈ کیتا ہے جنہوں نے موبائل کارڈ دے وچ پرانا ہوئے تو انہوں دعا تو بعد فوری پار کے دے سکتے ہیں اللہ پاک آج دیس پروگرام نو ساڑھے سارے واسطے ذریعہ نجات ذخیرہ آخرت بنائے گگا چک نمبر 29 او پتوں کی دکول پینڈے اتھوں دیا کافی ساری رشتہ داریاں اس پینڈ دے نال نے دوستان دی محبت میرا او پینڈے پچھلا دوستان دا پیار اور انہاں دی چاہت اسی وساطت دے نال اللہ پاک نے ملاقات دا سبب بنایا ہے بھائی محمد مصطفیٰ اسی طرح بھائی محمد راشد بھائی محمد ارشد دیگر میرے احباب گرامی اللہ پاک سب دا پیار سب دی محبت قبول فرمائے بیمارہ واسطے دعا کر دیو بھائی رمضان واسطے خصوصی دعا کرنی اور اسی طرح انہاں دے بھائی حاجی محمد انہاں دے 2 بچے پچھلا دنہ چ فوت ہوئے نے بیٹی فوت ہوئی بیٹا فوت ہویا اللہ پاک نیک نرینہ اولاد عطا فرمائے اللہ پاک انہوں نے نعم البدل عطا فرمائے اللہ گھریلو تمام پریشانیاں اللہ پاک دور فرمائے اللہ مشکلہ آسان فرمائے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطان اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ ساڑھے بیماراں نو صحت عطا فرما یا اللہ ساڑھے بیماراں نو شفائے کامل عاجل عطا فرما یا اللہ جنہ دے والدین فوت ہو گئے انہوں نے قبرہ جنت دے باغ بنا یا اللہ جنہ دے والدین زندہ نے یا اللہ سانو والدین دا خدمت گزار تے فرما بردار بنا یا اللہ جنی دیر تک زندہ رکھی اسلام تے موت آوے ایمان تے اللہ ساڑھے فوج شدگان دی بخشش فرما اللہ ساڑھے فوج شدگان دی بخشش فرما یا اللہ جڑے جڑے پائیدہ جو بھی رشتہ دار فوت ہوئے اللہ سب دی بخشش فرما یا اللہ پائی رمضان نو صبر جمیل دی توفیق نصیب فرما اسی طرح پائی محمد نو اللہ صبر جمیل دی توفیق نصیب فرما یا اللہ اس کرتے اپنی خاص رحمت اور برکت دا نزول فرما یا اللہ تمام گھریلو معاملات اندر آسانیاں پیدا فرما مشکلات دا حل فرما پریشانیاں دور فرما نیک حاجتہ پوریاں فرما یا اللہ نیک خشہ پوریاں فرما یا اللہ حاجی محمد صاحب نو نعم البدل عطا فرما یا اللہ جڑے بچے فوت ہوئے نے والدین واسطے انہوں نے پیش خیمہ بنا ذریعہ نجات بنا ذخیرہ آخرت بنا یا اللہ جتنے بھی میرے احباب بے اولاد نے شادی شدہ بے اولاد نے اللہ سب نو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جڑے بیٹے دی خواہش رکھ دینے نیک بیٹا عطا فرما یا اللہ جڑے تیرے بندے بیٹی دا چاہ رکھ دینے اللہ نیک تے صالح بیٹی عطا فرما یا اللہ ساڑھے کران دا ماحول اسلامی ماحول بنا جتنے میرے احباب دوست مہمان آنے گرامی قریب تو دور تو تشریف لے اللہ سب دا آنا سننا بیٹھنا قبول فرما یا اللہ سانو ساریاں نو نیکی دی توفیق عطا فرما ساڑھیاں نیک خواہشہ پوریاں فرما نیک جذبات قبول فرما آج دے پروگرام نو ساڑھے واسطے ذریعہ نجات بنا یا اللہ ساڑھے اخلاق سونے بنا ساڑھے کردار سونے بنا یا اللہ ساڑھے دل چ نماز دا شوق پیدا کر دے ساڑھے دلہ چ نماز دی محبت پیدا کر دے یا اللہ ساڑھے ایمان دی حفاظت فرما یا اللہ ساڑھے عزت دی حفاظت فرما اے اللہ ہر قسم دے فتنے تو ہر قسم دے شر تو ہر قسم دی ازمیش تو محفوظ فرما اسی بڑے کمزور ہاں ساڑھے ایمان بڑے کمزور نے اللہ ساڑھے ایمان دی حفاظت فرما اللہ ساڑھے عقائد دی اصلاح فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم و بحمدک اشہد اللہ